جٹیانہ صاحب، دھر دھر ناہی پمدی ملکھی دی، میرے ڈیرے شام صباحیں۔ دھر دھر ناہی پمدی ملکھی دی، میرے ڈیرے شام صباحیں۔ اداں رب دی ذات جو دتیاں ہن بختاں دیاں لمیاں لاہیں۔ اداں رب دی ذات جو دتیاں ہن بختاں دیاں لمیاں لاہیں۔ جداں عاجز ہو گیاں رلکن توں۔ جداں عاجز ہو گیاں رلکن توں، جیہڑے آہن مطلب تائیں۔ جداں عاجز ہو گیاں رلکن توں، جیہڑے آہن مطلب تائیں، جیہڑے آہن مطلب تائیں، مینوں پچھن دی خاطر گھر اپنے ودے تاج کنجیندن باہیں۔ کہ دھر دھر ناہی پمدی ملکھی دی، میرے ڈیرے شام صباحیں۔ اداں رب دی ذات جو دتیاں ہن بختاں دیاں لمیاں لاہیں۔ جداں عاجز ہو گیاں رلکن توں، جیہڑے آہن مطلب تائیں، مینوں پچھن دی خاطر گھر اپنے ودے تاج کنجیندن۔ کئی اس گٹھ اچ، کئی اس نکرے، سارے دھالے مجرم چھائے گئے۔ میتھوں جرم ہویا ہک پیرے تے، منہ ڈھاندے ڈھاندے ڈھائے گئے۔ اتوں ملخ چا جیہڑیاں بھاجیاں گھتیاں، اتوں ملخ چا جیہڑیاں بھاجیاں گھتیاں، دل گردہ کیتا سائے گئے۔ دل گردہ کیتا سائے گئے۔ جیہڑے مار تے ماجھیاں پاڑے کیتے، او وی تاج دے بیٹے پائے۔ اور خاص طور تے بھائی مختار صاحب، جٹیانہ صاحب، بھائی عارف صاحب، طبیعت ناساز نوں در پردہ، ویڑھی ویندے تاج زوال ہن۔ طبیعت ناساز نوں در پردہ، ویڑھی ویندے تاج زوال ہن۔ گھر بار دے دکھ، حالات دے بھیڑے، جیویں سیپ گئے دم نال ہن۔ گھر بار دے دکھ، حالات دے بھیڑے، جیویں سیپ گئے دم نال ہن۔ ہے غیب دا علم خدا کولوں، ہے غیب دا علم خدا کولوں، جیہڑے میرے خام خیال ہن۔ جے 6 ماہ نہیں تاں زندگی دے میتھے 1-2 سال حلال ہن۔ شاید مینوں کجھ وچوں یاد ہووے نہ ہووے، میں کوشش کرنے آں کہ آ نت دا تاج شکار مکائیے۔ آ نت دا تاج شکار مکائیے، پراں بک بھائیوالی وینا۔ پراں بک بھائیوالی وینا، چرو اتھے ہی کئی نہیں پورے پئے، دے دیس نکالی۔ چرو اتھے ہی کئی نہیں پورے پئے، دے دیس نکالی وینا۔ تیریاں امدیاں نسلاں ہی شش پنج رہسن۔ کئی امدیاں نسلاں ای شش پنج راہسن۔ ڈتی سبق مثالی وینا، نرواراں نال وسیب دے وچ تینوں میں ہور آکھاں۔ تیرے تیز نصیب نہ ہوندے۔ پنجے انگلیاں وچ جے فرق نہ ہوندے، تیرے تیز نصیب نہ ہوندے۔ تیری سنگت اچ رل کے اجڑیاں دے انج حال عجیب نہ ہوندے۔ ودا تلیاں دھو کے پیویں ہا۔ ودا تلیاں، ودا تلیاں، ودا تلیاں دھو کے پیویں ہا، جے میرے بخت رقیب نہ ہوندے، جے میرے بخت رقیب نہ ہوندے۔ میرا مہر، توں وی سردار نہ بندوں جے اساں تاج غریب۔ جا فیر انجم جٹیانہ صاحب دی فرمائش پوری کرنا، اتوں ہن میں عید دا ہک بند تہانوں سنائیاں۔ تیری زندگی دراز ہووے۔ ہائے ہائے۔ ہک لفظ اصغر بھائیا احمد، توڑ۔ توڑ ونج کے کسے دے کول توڑ ونجنا۔ اس توڑ نوں لفظ، اگر توڑ دا لفظ تہانوں یاد رہیا تاں مطلب تہانوں مطلب بند دا سمجھ آ جائے۔ بھائی کبیر۔ جی، جی۔ کہ توڑ آیا عید مبارک دیون۔ توڑ آیا عید مبارک دیون، شالا وسدے رہنی بھانے۔ توڑ آیا عید مبارک دیون، شالا وسدے رہنی بھانے۔ اگوں سجن دا ولدا جگ سنیا، ایدے آیا کہیں دے گھر۔ اگوں سجن دا۔ چیلہ صاحب، اگلی گل سننی ہے۔ بندے فارسی دے لفظ لا کے تے شاعری بریک کریندے۔ ہاں، اگلی گل سننی ہے۔ توڑ آیا عید مبارک دیون، شالا وسدے رہنی بھانے۔ اگوں سجن دا ولدا جگ سنیا، ایدے آیا کہیں دے کانے۔ سنے پاٹیاں لیراں، دور ہو ونج۔ سنے پاٹیاں لیراں، دور ہو ونج۔ نالے کملیا جاگ سیانے۔ توڑ، لفظ توڑ، ایہہ گل یاد رکھنی ہے۔ لفظ توڑ کہ سنے پاٹیاں لیراں، دور ہو ونج، نالے کملیا جاگ سیانے۔ کیہڑا بھڑوا دیوے ساری زندگی تیرے حال دی تاج مکانے۔ مشورہ غربت ونج دیواں میں کینوں عید مبارک۔ دے مشورہ غربت ونج دیواں میں کینوں عید مبارک۔ مویاں لیکھے تاج ہمرازاں بھانے، چلو تینوں عید مبارک۔ چلو تینوں عید مبارک۔ بھرے شہر وچالے دیندا ہے، بھرے شہر وچالے دیندا ہے کوئی جینوں عید مبارک۔ ہتھ رکھ اکھیاں تے آکھ چھڑے نا چا مینوں عید۔ اصغر۔ گھرو گھریں عید مبارکاں دیندا اے ہر کوئی اپنے سجناں۔ ہائے ہائے۔ ودا گھرو گھریں عید مبارکاں دیندا اے ہر کوئی اپنے سجناں نوں۔ دمی دم اپنے دروازے تے رکھی کھلیاں سکدیاں بانہاں۔ دمی دم اپنے دروازے تے رکھی کھلیاں سکدیاں بانہاں نوں۔ اور سد مار کے آہدا تاں اج کھلوتاں۔ سد مار کے، سد مار کے، سد مار کے آہدا تاں اج کھلوتاں سارے وطن دیاں بندیاں نوں۔ او کوئی ہے جیہڑا عید مبارک دیون پیا آندا ہے اجڑ کے؟ عید تے شکوہ نالے نال۔ عید وی تے شکوہ ہی نالے۔ کہ عرشاں تے سن تاں بیٹھا ہوسیں۔ عرشاں تے سن تاں بیٹھا ہوسیں۔ سن تاں بیٹھا ہوسیں، نویں گفت شنید مبارک۔ نویں۔ عرشاں تے سن تاں بیٹھا ہوسیں، نویں گفت شنید مبارک۔ میتھوں میریاں لگدیاں چا لئی اے، کجھ دیاں توں دید مبارک۔ میتھوں میریاں لگدیاں چا لئی اے، کجھ دیاں توں دید مبارک۔ کبیر۔ جی، جی۔ کجھ دیاں توں دید مبارک۔ اور کسے اڑے تھڑے بشر نوں میری پاروں۔ کسے اڑے تھڑے بشر نوں میری پاروں، ربا کر تاکید مبارک۔ ربا کر تاکید مبارک، پڑچھوں جئی تاج نوں دے چھوڑے اللہ واسطے۔ عرشاں تے سن تاں بیٹھا ہوسیں، نویں گفت شنید مبارک۔ نویں گفت شنید مبارک، میتھوں میریاں لگدیاں چا لئی اے، کجھ دیاں توں دید مبارک۔ اور کسے اڑے تھڑے بشر نوں میری پاروں، کسے اڑے تھڑے بشر نوں میری پاروں، ربا کر تاکید مبارک۔ پڑچھوں جئی تاج نوں دے چھوڑے اللہ واسطے۔ میرے اللہ، عید مسارے آلی۔ میں، چیلہ صاحب، سامعین حضرات، تیری یکم شوال تے 10 ذی الحج۔ تیری یکم شوال تے 10 ذی الحج، میری اکھ دا مان محرم۔ تیری یکم شوال تے 10 ذی الحج۔ میری اکھ دا مان محرم۔ میری اکھ دا مان محرم۔ اصغر، کوئی تاج انجان دیوالی دا، کہیں دا انجان محرم۔ کوئی تاج انجان دیوالی دا، کہیں دا انجان محرم۔ ہے خوشیاں نال کجوڑ میرا۔ ہے خوشیاں نال کجوڑ میرا۔ میری جان پچھان محرم۔ احمد، تیں عید کیتی، میں ویکھ لئی، میرا ویکھیں آن محرم۔ تیری 1 شوال تے 10 ذی الحج، میری اکھ دا مان محرم۔ کوئی تاج انجان دیوالی دا، کہیں دا انجان محرم۔ ہے خوشیاں نال کجوڑ میرا، میری جان پچھان محرم۔ تیں عید کیتی، میں ویکھ لئی، میرا ویکھیں آن محرم۔ اور بھائی عارف خان، جی، جی۔ کہ جیہڑی میرے اگوں فوج لیاندی ہے، تے جیہڑی میرے اگوں فوج لیاندی ہے، ایہہ تاں پاکے ہی مانگویں دھاڑ ہے۔ ایہہ تاں پاکے ہی مانگویں دھاڑ ہے۔ او سجنے پیا دسدئی عقل دے انھیاں، ہر بشر نوں اپنا ساڑ۔ سجنے پیا دسدئی عقل دے انھیاں، ہر بشر نوں اپنا ساڑ اے۔ اپنا ساڑ اے۔ ماریں اتنیاں جتنیاں جھل ویجن۔ ماریں اتنیاں جتنیاں جھل ویجن، میری کائنے کائنے واڑ اے۔ ادیاں اے تاں نہ آکھن جوگے رہسو، ایڈی کر نہیں تاج کراڑ۔ ہاں۔ جٹیانہ صاحب، بھائی۔ دا سنگ نرا ویر ویاجن۔ بیمار دا سنگ نرا ویر ویاجن۔ تن سکھ پوشاک سوا لئے۔ تن سکھ پوشاک سوا لئے۔ خوش ملخی کر، بدنامی اپنی میرے مشورے ہیٹھ لکا لئے۔ خوش ملخی کر، بدنامی اپنی میرے مشورے ہیٹھ لکا لئے۔ کوئی شک آہدا اے، کوئی پک آہدا اے۔ کوئی شک آہدا اے، کوئی پک آہدا اے۔ اسے دھوڑ اچ گل بھتلا لئے۔ اسے دھوڑ اچ گل بھتلا لئے۔ جگ آکھسی کوڑا تاج دے سر توں، چپ کر کے ہتھ کھسکا۔ اجاڑ خزاں دا موسم ہا، ماری چمن اچ تاج بھنوالی۔ ماری چمن اچ تاج بھنوالی۔ بیٹھی وقت وہانے پچھدی آہی ہک بلبل کولوں لالی۔ ہک بلبل کولوں لالی۔ مقتول گلاب دی دوستی دی گل بلبل جدن مکالی۔ میری اکھیں دا ویکھن شجر تلے بیٹھا بیٹھا مر گیا مالی۔ ہن کی ہویا جی؟ اصغر بھائی، اگلا شعر، اصل اگلا شعر، ایہہ تاں زد زبان ہے نا۔ بیٹھا بیٹھا مر گیا مالی۔ تک مردہ چمن دے مالی نوں، دوئیں روندیاں آہدیاں رہیاں۔ دوئیں روندیاں آہدیاں رہیاں، وت یار خزاں دے اجڑیاں توں کہیں رب نوں لاہنیاں پئیاں۔ وت یار خزاں دے اجڑیاں توں کہیں رب نوں لاہنیاں پئیاں۔ چا وین اسمان دو منہ کر کے حالات تے شاکر تھئیاں۔ حالات تے شاکر تھئیاں۔ دوئیں تاج شجر دیاں لغراں توں بٹ ڈٹھیاں فوت ہو گئے۔ سسی دا بند اک سیف اللہ آکھیا جی۔ جی، جی۔ مینوں کھا دریائی کچھوے ویندے، تیریاں کئیں آن رکھنیاں لجاں۔ تیریاں کئیں آن رکھنیاں لجاں۔ مینوں کھا دریائی کچھوے ویندے، تیریاں کئیں آن رکھنیاں لجاں۔ لائے ویندے جینی اجڑی تے ناراض کھلوتاں اجاں۔ جے آکھیں چا، جے آکھیں چا، میں دوئی واری تیرے سامنے تھل وچ بھجاں۔ جے آکھیں چا، جے آکھیں چا، میں دوئی واری تیرے سامنے تھل وچ بھجاں۔ ماء بتری دھاراں تاج نہ بخشے، جے خان دی کنڈ نہ کجاں۔ میرے سینے ہجر دی سانگ پیوستہ۔ سانگ پیوستہ بے رحم ہلیندیاں راہنا۔ آخر کمزور انسان جو ہویوم، میں پیڑ جنیندیاں۔ آخر کمزور انسان جو ہویوم، میں پیڑ جنیندیاں راہنا۔ میری ہنج ڈھانی انہاں خوش ہو کے اگوں اے فرمائیندیاں راہنا۔ او ساڈی منت ای جیندیاں لگدے چارے تینوں تاج روائیندیاں۔ مینوں تحفہ رووݨ دھووݨ دا جیڑھے لگدے کولوں ڈھے آئے۔ او کدی کدی واہواں تریڈھا پچھدا ہے، تیری اکھ نوں رولا کے آئے۔ بزدلی ہے اندر دے دکھ دسنے۔ بس وقت اے نبھدا پیا اے، بس وقت اے نبھدا پیا اے۔ سجنا توں نکھڑ کے جیندیاں وتنا، مچ جتنا تاں راہنا۔ جو ساڈی منت ای جیندیاں لگدے چارے تینوں تاج رویندیاں۔ شالا تہاں دیاں منتاں۔ شالا تہاں دیاں منتاں پوریاں ہوون، چلو خیر اے اجڑ گیاں۔ چلو خیر اے اجڑ گیاں دی۔ پئے گئی سردار تے راجیاں نوں بالآخر لوڑ اساں۔ بالآخر لوڑ اساں دی۔ میرے رنیاں وسدی۔ میرے رنیاں وسدی ہے یا مولا، جے نگری وطن دے شاہاں دی۔ سجناں دے جیندیاں کم از کم بھنی کھیڈ نہ تاج دے۔ منکر تے نکیر محسوس نہ کرنا بھل ویندے سائے انسان ہن۔ سونہہ رب دی تھل دیاں سفراں توں میرے چیتے تھئے گردان ہن۔ لکھ وار مجال میں اجڑی دی، چپ رہن دے بہوں ارمان ہن۔ اسے بھل اچ تاج خاموش رہیاں میں جاتا کیش دے خان۔